بھائی آدم دو من در رولا گھتی کھنا گی ایک کہا دا میرا بینی سنڈے دا جید کردا دوارا نا نا میرا سنڈے دا جید کردا کولو ایک میرا رنگا نا اپن دا دھوان اٹھو پیا رولا سنے دا کھلو گیا او دا کہا تو سنو ہوئے کھوڑے ہو میرا پٹھے بھی لائے ہوئے تو سوڑا لگتا بشار ملوٹا نیند کڑدا ہے اس بشار دے سجیا کے بن سبحان اللہ واہ دیوا سبحان اللہ واہ دیوا واہ واہ سارے بھی خام لو سے کڈڑا بشار ملوٹا نیند کڑدا ہے اس بشار دے سجیا کے بن سی او جیڑا سر تے کھلا ہے بندال دے وانگو او سر تے گدیا کے مرضی تے جے دوریاں بار مکایا ہے بندہ پیر تیری دال میرے واسطے ٹرافی ہے کہ جیڑا بشر ملوٹا نند کڑدا ہے اس بشر دے سجیا کے مرضی جڑا سر تے کھلا ہے بندال دے وانگو او سر تے گلیا کے مرسی تے جے دی دوریاں بار مکایا ہے او ساویں وجیا کے مرسی تیرے بھوک نو تا قادر بنیتا اسے بھوک نو کلیا بھائی اے بندے تے روندے تے مویا تے روندے جڑے تے کیندے تے روندا کتی بھائیان کے پورا ہوتا ہی نہیں اس دور دے وچ جڑا زار کرے میرے میلی خان زبیر خان ملو صاحب نویل خان ملو صاحب نواب امان اللہ جوئی صاحب آف جوئی نا چاک نواب صاحب کا پورا ہوتا ہی نہیں اس دور دے وچ جڑا زار کرے میرے میلی یا لڑ پویں تے ڈھیر شریکاں تو پریشان کریندے نے میلی ہوے بخت عادل تے ملن دا نیت احسان کریندے میلی غربت تے موگا سنگیاں دا اعلان کریندے میلی خان درہ خان بلو صاحب خان ادب خان بلو صاحب کہ اسی ہسدے وسدے اجڑ گیا سے تے او سارا رہالیا گیا بھئی آ لپیا دی دعا من کے تے بندہ میرے سکول نو کھلا چھوڑ کے جاندے او مولوی آندے نے جڑا ہے کوئی رے سبحان اللہ کھن بھی نہیں کیا جڑا ہے کوئی رے شہر نو دا دے او 50 نہیں کیا اوٹ دا بڑے ہاتھ پہنچ جا جائے پڑھتا کہ ہنسی ہنسدے وسدے اجڑ گئے اسے تے او سانا لحالیاں گئیاں لاد منڈیاں موڑا دسا تو منہ کر لاد پالیاں گئیاں کنے نگرا کو کا چھاپ تے نتنی خان اسرار خان ملوچ 175 کوڑی دی جوگ توجہ کری تو سدار ویکھیا کنے نگرا کو کا چھاپ تے نتنی کنے کنے دیاں والیاں گئیاں جنہ مگر عدیل حیاتی گل گئی کنے او بھائی والیاں